سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں صادق بھٹی جی ایس سٹوڈیو دی طرفوں سلام عرض کردا اے۔ میں اپنے دوستاں صاحباناں دا بہت شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی کردے نیں۔ لاہور توں شاہد محمود تے بابا لال صاحب، رانا جعفر راولپنڈی توں، 336 مروڑ توں اکبر صاحب، شیخوپورے توں رانا ابرار صاحب، عاشق بھٹی بہاولپور اکاں والی توں، اس دے نال فرمائش کردے نیں اللہ رکھا راجپوت مظفرگڑھ توں۔ میرے دوستو تے مترو تے بیلیو، آؤندے آں داستان ڈھول بادشاہ ولے۔ جتھوں میں تیسرا حصہ چھڈیا سی، اوتھوں ہی میں اج جناب دی خدمت وچ چوتھا حصہ پیش کر رہیا۔ آہدے تیسرے حصے وچ سمی رانی نے ڈھول بادشاہ نوں کہیا، ڈھول بادشاہ، جے توں مینوں چھڈ گیا تے میں مر جاواں گی۔ تے ڈھول بادشاہ اوتھے کی آہندا اے تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے؟ خوش ہو کے ڈھول نے اگوں بول سنایا، ایہہ خیال کی رانیے تیرے دل وچ آیا؟ جس دم تیرے ہرن نے جا کے حال سنایا، عشق تیرے رانیے دل نوں بھانبڑ لایا۔ اوسے ویلے ٹر پیا کر کے شوق سوایا، بہت شتابی آ گیا، کوئی چر نہیں لایا۔ آ ڈھول بادشاہ کہن لگا سمی رانی نوں، رانیے، تیرے ہیرے ہرن نے جس ویلے مینوں سنیہا دتا اے، میں تے اوسے وقت پہنچ گیا واں۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ ستا تیرے باغیں، تیرے باغیں پینڈا آ میں مکایا۔ اک تیری سہیلی نے مینوں بڑا ای ستایا۔ رانی معافی منگ لئی، کوئی نہیں ذکر ودھایا۔ معافی رانی منگ لئی، کوئی ذکر نہیں ودھایا۔ سمی رانی تے ڈھول بادشاہ باغ وچ بیٹھے نیں۔ اودھروں سمی رانی دے باپ نوں پتہ لگا کہ ڈھول بادشاہ ساڈے باغ وچ آیا اے، تو آ کے ڈھول بادشاہ نوں کی آہندا اے؟ گڑھ قیصر دا بادشاہ، گڑھ قیصر دا بادشاہ وچ خوشی دے آیا۔ جنج چڑھائیے ڈھول دی، اس متا ایہہ پکایا۔ پاس شہزادے ڈھول دے شاہ آپے آیا۔ اگلا پچھلا حال سی اس نوں سمجھایا۔ جنج چڑھائیے تیری مینوں شوق سوایا۔ سہرے بنھ کے آویں جدوں اساں نے بلایا۔ گڑھ بغداد دا بادشاہ شاہ قیصر ڈھول نوں کہن لگا، توں باغ وچ ای رہنا، جدوں اسیں تینوں بلاواں گے اودوں توں جنج لے کے آ جائیں۔ تے ڈھول بادشاہ نے اینی گل سنی تے بڑا حیران پریشان ہویا۔ تے ڈھول بادشاہ اپنے سمے طوطے نال گل کردا اے، آہندا، میں تے رانی سمی کول ملن واسطے آیا ساں تے ایہناں آؤندیاں میرے کول ویاہ دی تیاری کر دتی اے۔ تے اوہ طوطے نوں کی آہندا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ سن کے گل ڈھول نے دل فکریں پایا، کنب گیا دل اوہدا، میرے کول نہیں مایا۔ طوطے تائیں اس نے اوتھے کی سمجھایا، جا سوداگر ویکھ کوئی وچ شہر بتایا۔ گڑھ قیصر دے وچ تینوں کوئی نظریں آوے، جا لیاویں اس نوں، ڈھولا ایہہ سمجھاوے۔ آ ڈھول بادشاہ نے سمے طوطے نوں آکھیا، طوطیا، اسیں ہن آ تے گئے آں ایتھے تے آؤندیاں ایہناں ویاہ دی تیاری کر دتی اے۔ توں ہن انج کر، شہر دے وچ جا، کوئی سوداگر ویکھ تے اوہنوں میرے کول لے کے آ یار، کوئی پیسہ دھیلا لئیے۔ اس شہر وچ اک لکھو سوداگر سی تے سما طوطا اوہدے کول جاندا اے تے اوہنوں جا کے کی آہندا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ طوطے تائیں ڈھول نے، طوطے تائیں فیر کم سنایا۔ جا شتابی کم کر جیہڑا میں سمجھایا۔ سما طوطا اڈ کے وچ شہر دے آیا، بھال کریندا ہر جگہ اک پاسے آیا۔ خاص سوداگر شہر دا لکھو شاہ سدایا، بیٹھا ہویا اپنے گھر طوطے پایا۔ آ سما طوطا اڈدا اڈدا لکھو سوداگر دے گھر چلا جاندا اے۔ تے اوہنوں جا کے کی آہندا اے؟ سما طوطا لکھو پاس جا سلام بلایا، اگوں لکھو آکھیا توں کی کر آیا؟ ڈھول شہزادہ روم دا وچ باغ دے آیا، تیرے تائیں اس نے مینوں ہئی کھلایا۔ سن کے لکھو حکم سی ول باغ دے آیا، کول بٹھا کے ڈھول نے اوہنوں ایہہ سمجھایا۔ کجھ روپئیے دے دے، اگوں ڈھول بدلایا، پیسے دے کے لکھو شاہ ول گھر دے آیا۔ آ لکھو سوداگر ڈھول بادشاہ کولوں اک عہد لکھاندا اے، عہد لکھا کے اپنے گھر نوں آ جاندا اے تے شاعر ایتھے کی لکھدا اے؟ لکھیا عہد ڈھول نے جو وی آکھ سنایا، جھوٹھ ذرا نئیں مارنا، گل حق بتایا۔ پاس رانی دی چھیج تے میں اجرا نہ جاواں، جب تک تیری رقم میں ساری نہ لاواں۔ لکھو شاہ نوں ڈھول نے لکھ دتا اے ناواں، سما طوطا آکھدا سن گل میں مکاواں۔ آ ڈھول بادشاہ نے لکھو شاہ نوں اپنا ناواں لکھ کے دے دتا تے آکھیا، جنا چر میں تیرے پیسے نہیں لاواں گا، میں رانی دی چھیج تے نہیں اونا چر جاواں گا۔ تے سما طوطا ایہہ گل سن کے بڑا حیران تے پریشان ہویا۔ آ کہن لگا، ڈھول بادشاہ، توں تے یار ویاہ دی تیاری کر بیٹھا ایں، ایویں دے کماں وچ جنا چر ماں پیو کول نہ ہووے تے رونقاں نہیں چنگیاں لگدیاں۔ جنا چر تیرا ماں تے باپ نہ نال ہووے، کیویں ویاہ کریں گا؟ ڈھول بادشاہ کہن لگا، طوطیا، او توں میرا بھرا میرے نال نہیں؟ رانی نال ویاہ کر کے تے واپس ٹر جاں گے۔ اودھروں گڑھ بغداد دا بادشاہ ڈھول بادشاہ دی جنج دی تیاری کردا اے۔ اوہ کس طرح کردا اے؟ شاہ قیصر نے نوکر کول ڈھول دے گھلائے، نال خوشی دے اس نوں فیر تیل چڑھائے، قیمت دار پوشاکاں فیر ڈھول نوں پوائے، گاناں ہتھیں بنھ کے فیر سہرے لائے، گھوڑے اپر چڑھ کے فیر خوشی اوہ منائے، کر کے سب تیاریاں فیر واجے وجائے، گڑھ قیصر دی دھی نوں فیر ویاہون آئے، کھانا کھا کے خواہش علی جانجی گھراں نوں دھائے۔ لے وی میرے دوستو تے سجنو تے مترو، ڈھول بادشاہ دا تے سمی رانی دا نکاح پڑھیا گیا تے سمی رانی دی اک سہیلی بڑی ہشیار تے بڑی چلاک سی۔ اوہ سمی رانی نوں سمجھاندی اے تے اوہ کس طرح سمجھاندی اے؟ خوباں کہندی رانیے، کہندی رانیے، کول ڈھول دے جانا، جد رات نوکھڑی فیر کدی نہیں آنا۔ جے کر سوں گیا ڈھولا توں وی آپ جگانا، حکم پیارے ڈھول دا اگوں نہیں پرتانا۔ جو کجھ آکھے منی جائیں، ڈھول بڑا ای سیانا، منی جائیں اوہدیاں کجھ آپ منانا۔ گزریا ویلا خواہش علی دینے آن سنانا۔ آ جس ویلے دن چڑھیا، سمی رانی باغ وچ گئی، اوہدیاں سہیلیاں ساریاں اکٹھیاں ہو گئیاں۔ اوہ پچھدیاں نیں، سمیے سانوں کوئی رات دی گل سنا۔ آ سمی رانی اوتھے رو کے رات دا واقعہ دسدی اے تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں۔ سمی کس طرح بیان کردی اے؟ رانی پاس سہیلیاں، پاس سہیلیاں رو کے ذکر سنایا، سئیو شہزادہ اڑیو میرے کم نہیں آیا۔ ستا رہیا کول میرے کر شوق سوایا، رات لنگھی اس نے مینوں ذرا نہیں بلایا۔ نال نکاح میں کر کے میں تے بڑا پچھتایا، گزریا ویلا سئیو نی کدی ہتھ نہیں آیا۔ ایسا بے ہوش ستا وچ ہوش نہیں آیا، کئی واری اس نوں ہتھ نال جگایا۔ کی کراں میں اس دا اینا حسن سوایا، ایویں پچھے ڈھول دے جند نوں روگ میں لایا۔ قاسم نی رانی نے اپنیاں سہیلیاں نوں ساری گل رات دی سنائی تے اوہ بڑیاں حیران پریشان ہوئیاں۔ تے ڈھول بادشاہ باغ دے وچ سیر کرن جاندا اے تے سمی رانی دی خوباں سہیلی بڑی ہشیار تے چلاک سی تے جا کے ڈھول بادشاہ نوں گل رڑکاندی اے۔ اوہ کس طرح رڑکاندی اے؟ وچ نولکھے باغے خوباں چل آوے، آ کے مبارک ڈھول نوں فیر گل رڑکاوے۔ سمی رانی ڈھول وے تیرے مردی ہاں وے، شوق اوہدے دل دا اج نظریں نہ آوے۔ پہلی رات وصل دی واری ایویں لنگھ جاوے، کنڈ پوا کے سوہریوں تینوں شرم نہ آوے۔ نہر ایہو جیہی کول، دس نیندر کیویں آوے۔ آ ڈھول بادشاہ نے خوباں نوں دسیا، کہن لگا، خوباں، گل ایہہ وے کہ میں روموں جدوں چلیا ساں نا، میں کوئی پیسہ دھیلا لے کے نہیں ساں ٹریا۔ میں گڑھ بغداد وچ پہنچیا واں تے سمی دے پیو نے میرے آؤندیاں نال شادی شروع کر دتی اے۔ اس شہر وچ اک لکھو سوداگر رہندا اے، میں اوہدے کولوں پیسے پھڑے نیں۔ اوہدے نال اک میں وعدہ کیتا سی، جنا چر تیرے میں پیسے نہیں لاہواں گا، میں رانی دے کول نہیں جاواں گا۔ تے شاعر ایتھے کی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ خوباں، اگے ڈھول نے، اگے ڈھول نے گل دسی ساری، روموں لے کے نہ چلیا کوئی کوڈی نہ کاری۔ ایتھے آؤندیاں ویاہ دی ہو گئی اے تیاری، اندر ایسے کم دے کون ہوندا اے پاری۔ پنڈ قرضے دی میں وی اپنے سر تے چاڑھی، عہد لکھیا اس نے میتھوں یک واری۔ آ ڈھول بادشاہ نے خوباں نوں ساری گل دسی تے خوباں آ کے سمی رانی نوں ڈھول بادشاہ دا حال دسدی اے تے اوہ کس طرح دسدی اے؟ آ کے خوباں ڈھول دا گھر ذکر سنایا، حال تمامی دسیا، نہ بھیت چھپایا۔ تیرے باپ اس دا آؤندیاں کاج رچایا، پلے پائی نہ لے کے اوہ وی گھر تھی آیا۔ لکھو شاہ سی شہر دا، اوہدے کول آیا، اس دے کولوں ڈھول نے قرضہ سر تے ٹھایا۔ دے روپیے شاہ نے کاغذ کروایا، لکھیا عہد اوہدا ہن سر تے آیا۔ اس توں پہلوں ڈھول نے دل فکریں پایا، عشق تیرے شوق دا اوہدا ہوش بھلایا۔ جے کر تیتھوں رانیے اوہدا دکھ اے پایا، کر غم خوری اس دی ہے پردیسی آیا۔ آ خوباں نے اینی گل دسی تے سمی رانی لکھو شاہ نوں سدواندی اے تے اوہنوں پیسے دیندی اے۔ تے شاعر ایتھے کی لکھدا؟ سمی رانی لکھو نوں، رانی لکھو نوں وچ باغ بلایا، قرضہ مکایا ڈھول دا، کاغذ ہتھ پھڑایا۔ کاغذ رانی قرضے دا ہتھ ڈھول پھڑایا، پڑھیا کاغذ ڈھول نے وچ خوشی دے آیا۔ شکر کر ہاں مڑ رب دا جس کرم کمایا۔ شکر کر رب دا جس کرم کمایا۔ آ ڈھول بادشاہ نے جیہڑا لکھو سوداگر کولوں قرضہ لیا سی، سمی رانی دے باپ نے سارا قرضہ لاہ دتا۔ سمی رانی تے ڈھول بادشاہ بڑے خوش ہو جاندے نیں۔ اس توں اگے کی ہوندا اے، ایہہ اسیں جناب نوں پنجویں حصے وچ دساں گے۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔